محفل سکھا رہے ہیں، ہم آمد نبی کی خوشیاں منا رہے ہیں۔ اللہ کے دین میں نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت، نگر نگر گلی گلی نعرہ حیدری، نعرہ حیدری، نعرہ تحقیق، نعرہ غوثیہ، جشن عید میلاد النبی، اہل سنت، اہل جنت، اہل سنت، اہل سنت، ہم اپنے نبی کو، ہم غوث نبی کو نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، أني قد جئتكم بآية من ربكم أن أخلق لكم من الطين كهيئة الطير فانفخ فيه فيكون طيرا بإذن الله وأبرئ الأكمه والأبرص وأحيي الموتى بإذن الله وأنبئكم بما تأكلون وما تدخرون في بيوتكم. صدق الله العظيم وصدق رسوله النبي الكريم. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. درود پاک پر سب حضرات الصلاۃ والسلام. اور سارے پیچھے مل کے پڑھو الصلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلہ وصحبہ یا سیدی یا حبیب اللہ. مولاي صل وسلم دائما ابدا على حبيبك خير الخلق كلهم محمد سيد الكونين والثقلين والفريقين من عرب ومن عجم ثم الرضا عن ابي بكر وعن عمر وعن علي وعن عثمان ذي الكرم. بندہ پروردگارم امت احمد نبی دوست دار چار یارم تابع اولاد علی مذہب حنفیہ دارم ملت حضرت خلیل خاک پائے غوث اعظم زیر سایہ ہر ولی. اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد نبی اکرم نور مجسم شفیع معظم رحمت دو عالم پیکر لطف و کرم بادشاہ امم نوید ابن مریم پیغمبر محترم رسول محتشم شہر یار ارم شہنشاہ حرم حارف کیف و کم دافع رنج و غم تاجدار عرب و عجم وارث لوح و قلم احمد مجتبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دی بارگاہ بے کسپرا دے اندر ہدیتاً تحفتاً درود و سلام پیش کرن تو بعد اللہ تعالی دی بارگاہ دے وچ سب تو پہلے دعا ہے کہ خدا تعالی ساڈا مل بیٹھنا اپنی بارگاہ وچ قبول و منظور فرمائے. محفل سجان والے اور محفل وچ آن والے اللہ تعالیٰ انہاں نو حضور علیہ الصلوۃ والسلام دے قدماں دی حاضری نصیب فرمائے اور دوواں جہاناں وچ عزتاں تے کامیابیاں عطا فرمائے. صاحب خانہ بانی محفل جناب صوفی محمد حسین قادری صاحب اور انہاں دے معاونین متعلقین برادران جنہاں نے بڑی محبت دے نال اپنے غریب خانے دے اتے میرے تے تیرے آقا حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم
دی یاد دی اور ولیاں دے ولی حضرت غوث اعظم رحمت اللہ تعالی علیہ دی یاد دی محفل پاک نو سجان دی سعادت حاصل کی تھی۔ علماء کرام ماشاءاللہ جلوہ فروز نے اور ساڈے بزرگ جنہ دی ماشاءاللہ نسبت ہی حضرت نوشو پاک رحمت اللہ تعالی علیہ انہاں دی نسبت والے بزرگ اور ساڈے مہمان بھی محفل پاک وچ جلوہ فروز نے اور اسٹیج دی زینت نے۔ اللہ تعالیٰ انہاں دا آنا ساڈے واسطے مبارک فرمائے اور تہاڈا ذکر مصطفیٰ سننا اور اہل خانہ دا اہتمام انتظام کرنا اللہ تعالیٰ اپنے بارگاہ چ قبولیت دا شرف عطا فرمائے۔ چند لمحات میں تہاڈے سامنے نبیاں دے نبی اور ولیاں دے ولی دا تذکرہ کرن دی کوشش کر رہے ہیں۔ کوشش کراں گا کہ ایک گل نبیاں دے نبی دی ہوئے اور ایک گل ولیاں دے ولی دی ہوئے۔ اندر چکر لا کے کافی گلاں باتاں تہاڈیاں ہو گئیاں ہن ذرا کو مہربانی فرماؤ۔ نبیاں دے نبی حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم اور ولیاں دے ولی حضرت غوث الورا رحمت اللہ تعالی علیہ۔ اللہ دی ذات بابرکات نے سانو بزرگ اور سانو پیر، سانو رہنما اور پیشوا ایسے عطا فرمائے نے جنہ دا ظاہر شریعت دے مطابق ہوتا ہے تے باطن طریقت دے مطابق ہوتا ہے۔ ایک ایک لفظ تے اور ایک ایک گل دے تے غور کرنا ہے۔ یہ گلاں بڑیاں قیمتی نے، اللہ پاک سانو اے اپنے دامن وچ سنبھالن دی توفیق عطا فرمائے۔ اور گل بھی بڑی خاصاں دی ہے تے اسی بھی انہاں دے غلام آ جڑے اللہ تبارک و تعالی دے خاص نے، تے ایسا نہ ہوئے بعد چ نتیجہ یہ نکلے کہ جس طرح کہ میاں محمد بخش رحمت اللہ تعالی علیہ فرماندے نے کہ خاصاں دی گل آما اگے نہیں مناسب کرنی تے مٹھی کھیر پکا محمد کتیاں آگے دھرنی، اس طرح دا نتیجہ بعد نہ نکلے۔ ویسے بھی تسی تھوڑی دیر تک کھیر کھانا لیو، اللہ تعالیٰ خیر فرمائے۔ ماشاءاللہ بھائی محمد حسین صاحب نے تھوڑے واسطے جڑا میلاد شریف دا تبرک تیار کیتا ہے اور وڈی 11ویں شریف دا جڑا تبرک تیار کیتا ہے نا، وہ ماشاءاللہ کھیر شریف ہے۔ یہ یاد رکھیا جی، تو میں عرض کراں گا تھوڑا جا انتظار کریا جی، تو جے تھوڑی جی دیر ہو جاوے نا تو محسوس نہیں کرنا، یہ اللہ تعالیٰ دے پیارے محبوباں دا تذکرہ ہے۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام نبیاں دے نبی نے تے ساڈے پیر ولیاں دے ولی نے، اور انہاں دیاں عظمتاں تے انہاں دیاں شاناں تے انہاں دیاں کرامتاں تے انہاں دیاں استقامتاں یہ نے کہ انہاں دا ظاہر شریعت دے مطابق تے باطن طریقت دے مطابق۔ جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ دنیا دے اوتے تشریف لیاندیاں سار پیدا ہون تو لے کے زندگی دے آخری ساہ تک جنہ دی ایک ایک ادا سنت مصطفیٰ سے، اور نتیجہ یہ نکلیا کہ خدا دی ذات بابرکات نے نبیاں دے نبی نو معجزے بڑے عطا فرمائے، نبیاں دے نبی نو معجزے بڑے عطا فرمائے نے، اور حضور علیہ الصلوۃ والسلام دے توسل دے نال خدا تعالی نے ولیاں دے ولی نو کرامتاں بڑیاں عطا فرمائیاں۔ کرامتاں نبی دا معجزہ ہوندا ہے تے ولی دی کرامت ہوندی ہے۔ اور یہ بھی یاد رکھیا جے جنی دیر تک نبی اعلان نبوت نہ کرے اونی دیر تک وہی نبوت کا پتہ نہیں چلتا سانو تانوں، تے جے ولی اعلان ولایت کر دے تے پھر
اللہ تبارک و تعالی دی ذات با برکات انہوں منصب ولایت دے اوتے رہن نہیں دیندا، کیونکہ نبی دے واسطے اعلان نبوت کرنا ضروری ہے، ولی دے واسطے اعلان ولایت کرنا ضروری نہیں۔ نبوت ایک ظاہری چیز ہے اور ولایت ایک خفیہ چیز ہے، تے خفیہ چیز دے بارے خدا تعالی نے فرمایا نا، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ وابتغوا الیہ الوسیلہ، ایمان والےو اللہ کو ڈرو تے خدا تک پہنچن دے واسطے کوئی وسیلہ تلاش کر کے لے آؤ، وسیلہ لبو تے لبی دا کنوں میں جڑی چیز چھپی ہوے۔ ولایت ایک خفیہ چیز دا نام ہے۔ تو ساڈے نبی نبیاں دے نبی تے ساڈے ولی ولیاں دے ولی۔ حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دے معجزات دے وچوں ایک معجزہ جدی حقیقت قرآن پاک وچ ہے۔ قرآن پاک وچ اللہ تعالیٰ نے ارشاد فرمایا ہے، سورۃ آل عمران ہے، تیسرا سپارہ ہے۔ حضرت عیسیٰ علیہ السلام نے اعلان فرمایا، انی قد جئتکم، میں تواڈے کول آیا ہاں، انی بے شک میں جئتکم تواڈے کول آیا ہاں۔ تے میلاد کس چیز دا نام ہے؟ نبی دے آن دا نام ہے۔ میلاد نبی دے آفت مدثر صاحب سیدھے ہو کے بیٹھو ذرا اگے ہو گئے۔ میلاد اس چیز دا نام ہے کہ نبی دے آن دا تذکرہ کیتا جائے، تے جے نبی دے آن دا نام میلاد ہے تے جناب عیسیٰ علیہ السلام خود اپنا میلاد بیان فرما رہے ہیں، میں آیا ہاں جے تو کم، میں تواڈے کول آیا ہاں، تے ایویں نہیں آیا کچھ لے کے آیا ہاں، خالی ہاتھ نہیں آیا، بے اختیار ہو کے نہیں آیا، میں کچھ لے کے آیا ہاں تے مختار بن کے آیا ہاں۔ کی لے کے آیا ہاں؟ بے آیات من ربکم، تواڈے رب دے کولوں میں معجزے لے کے آیا ہاں۔ میں تواڈے کول آیا ہاں تے تواڈے رب دی طرفوں میں بولو بولو معجزے لے کے آیا ہاں۔ ان معجزے کڑے سن؟ قرآن پاک دی اس آیت مبارکہ چ اللہ تعالیٰ نے فرمایا، انی اخلق لکم من الطین کہیئۃ الطیر، مٹی دے وچوں میں مٹی لے کے گلیاں کر کے میں پرندے دی مورت بنانا وا، تے مورت بنا کے فنفخو فیہ، او دے وچ میں پھوک مارنا وا۔ بولو کی کرنا وا؟ میں او دے وچ پھوک مارنا وا، تے جدو میں پھوک مارنا وا تے فیکون طیرا باذن اللہ، او پرندہ بن کے اللہ دے حکم نال اڑ جاندا۔ مٹی دا میں گارا بنا کے میں پرندے دی مورت بنانا وا، پرندے دی صورت بنانا وا، پھر او دے وچ میں پھوک مارنا وا تے میری پھوک دی برکت دے نال او پرندہ بن جاندا ہے تے اڑ جاندا وے۔ بولو پرندہ بن جاندا ہے تے اڑ جاندا وے۔ نمبر 1 اگے وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ، میں مادر زاد انیاں نوں بھی درست کرنا تے کوڑیاں نوں بھی درست کرنا۔ جڑے نبینے پیدا ہوندے نے، نبینے پیدا ہوندیاں ساری جڑے نبینے ہوندے نے، نو مولود جڑے نبینے ہوندے نے نا، میں انہاں نوں بھی ٹھیک کرنا وا، تے جڑے پیدا ہوندیاں سار نو مولود کوڑے ہوندے نے، میں انہاں نوں بھی درست کرنا وا۔ یہ سارے کام کرن دی نسبت عیسیٰ علیہ السلام اپنے وال فرماندے نے، میں کرنا وا۔ انی اخلقو، میں بنانا وا، پرندے بنا کے میں اڈانا وا، تے وَأُبْرِئُ الْأَكْمَحَ وَالْأَبْرَصَ، میں بیماراں نوں، انیاں نوں، کوڑیاں نوں درست کرنا وا، دم کر کے ہاتھ پھیر کے میں ٹھیک کرنا وا۔ نمبر 4 وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، وَأُحْيِي الْمَوْتَى، بولو سارے جملہ قرآن پاک دا، وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ، میں اللہ دی حکم نال مردے بھی زندہ کرنا وا۔ اے نسبت اپنے والے عیسیٰ علیہ السلام خود فرما رہے ہیں، میں اللہ دے حکم دے نال مردے زندہ کرنا وا،
اللہ بھی مردے زندہ کرے نبی بھی مردے زندہ کرے برابری نہیں نہ ہی اسی برابری سمجھنے ہاں اللہ دا مردے زندہ کرنا کیسا وے نبی دا مردے زندہ کرنا کیسا وے اللہ مردے زندہ کردا ہے ذاتی طور تے نبی مردہ زندہ کردے نے اللہ تعالی دی عطا دے نال اللہ تعالی دی دتی ہوئی طاقت دے نال خدا تعالی دی دتی ہوئی قوت دے نال اللہ تعالی دی عطا کیتی ہوئی ہمت دے نال اللہ تعالی دے نبی بھی مردہ زندہ کردے نے تے خدا دے ولی بھی مردہ زندہ کردے نے یہ چار معجزے قرآن پاک وچ اللہ تعالی نے اس آیت مبارکہ چ عیسیٰ علیہ السلام دے بیان فرمائے اگے کی فرماندے نے وَأُنَبِّئُكُم بِمَا تَأْكُلُونَ میں تانوں خبر دینا وا وَأُنَبِّئُكُم میں تانوں دسنا وا میں تانوں خبر دینا وا بِمَا تَأْكُلُونَ جو تسی کھا کے ہوندے ہو وَمَا تَدَّخِرُونَ فِي بُيُوتِكُمْ تے جو تسی اپنے گھراں وچ چھپا کے ہوندے ہو میں او بھی دس دینا وا کی تسی کھا کے آئے ہو کی تسی اپنے گھراں وچ چھپا کے آئے ہو میں تانوں دسنا وا ہن جڑی چیز کھائی جاوے وہ چیز چلی جاندی ہے پیٹ وچ تینوں مینوں نظر نہیں آندی لیکن اللہ تعالی دا نبی او ہوندا ہے جنوں خفیہ چیز بھی نظر آ جاوے تے ظاہری چیز بھی نظر آ جاوے بلکہ نبی ہوندا ہی ہوے جڑا آپ ہی فرش تے بیٹھا ہوے تے خبراں عرض دیاں دیندا ہوے نبی دا معنی یہ خبراں دین والا بولو نبی دا معنی ہی ہے خبراں دین جنی دیر تک بندہ نبی دا علم غیب نہ منے اونی دیر تک نبی دی نبوت دے اوتے ایمان ہو سکدا ہی نہیں نبی دی نبوت نو منے ہی اس وقت جاندا وے جدوں نبی دے علم غیب دا اقرار کیتا جائے ایک بندہ کہندا جی میں نبی دا علم غیب نہیں مندا تو کہدا نبی نو مننا میں نبی نو تے اونی دیر تک بندہ مکمل طور تے مان ہی نہیں سکدا ایمان ہو ہی نہیں سکتا نبی دے ہوتے جنی دیر تک نبی دا علم غیب نہ منیا جائے عیسیٰ علیہ السلام فرماندے نے جو تسی کھا کے ہوندے ہو میں او بھی دسنا وا جو تسی چھپا کے ہوندے ہو اپنے بچیاں دے کولوں میں او بھی دسنا وا اے عیسیٰ علیہ السلام دا علم غیب انہاں چار پانچ معجزات دے وچوں ایک معجزہ وی عیسیٰ علیہ السلام دا وَأُحْيِي الْمَوْتَى بِإِذْنِ اللَّهِ میں مردے زندہ کرنا وا تے اللہ دے حکم دے نال مردے زندہ کرنا وا کیونکہ آدم علیہ السلام تو لے کے حضور علیہ السلام تک 1 لاکھ تے کئی ہزار نبی رسول پیغمبر دنیا تے تشریف لے آئے نے تے ہر نبی دے دور وچ کسے نہ کسے فن دا عروج ہوندا سی کسے نہ کسے کمال دا عروج ہوندا سی جناب موسیٰ علیہ السلام دے دور دے وچ جادوگراں دا بڑا زور سی حضرت صالح علیہ السلام دے دور دے وچ بت گھراں دا بڑا زور سی اور اسی طرح حضرت عیسیٰ علیہ السلام دے دور وچ حکیماں تے طبیباں دا بڑا زور سی وہ بڑے بڑے لا علاج مریضاں نو ٹھیک کر دیندے سن دعا دے کے تیل دے کے دارو دے کے سرما دے کے ٹھیک کر دیندے سن عیسیٰ علیہ السلام نے فرمایا جے تسی بھی بیماراں نو ٹھیک کرو میں بھی ٹھیک کراں فرق ہی ہویا تسی بیماراں نو ٹھیک کرو میں مردیاں نو زندہ کرنا وا اللہ تعالیٰ دے حکم دے نال عیسیٰ علیہ السلام نے مردیاں نو بولو مردیاں نو زندہ کیتا اور آدم علیہ السلام تو لے کے حضرت عیسیٰ علیہ السلام تک جننے بھی معجزات اللہ نے پہلے نبیوں نو عطا فرمائے نے وہ سارے دے سارے معجزات تے سارے دے سارے کمالات تے سارے دے سارے تصرفات تے ساریاں دی ساریاں کرامات اللہ تعالیٰ نے ساڈے نبی حضرت محمد مصطفیٰ نو کمالات عطا فرمائے ہر نبی دا معجزہ ساڈے نبی نو عطا فرمایا ہر رسول دا کمال ساڈے رسول نو عطا فرمایا عیسیٰ علیہ السلام بھی مردہ زندہ کردے سن تے جی عیسیٰ علیہ السلام مردہ زندہ کردے سن تے جنے تے جدے پیچھے عیسیٰ علیہ السلام نے مسجد اقصی وچ نماز پڑھی ہوے اس امام دے مردہ زندہ کرن دا کی کمال ہوے حدیث پاک وچ جدوں مقتدی دا مقام ہے پھر امام دا کی کمال ہوے گا حدیث پاک تو علاوہ میں ایک کتاب دا حوالہ پیش کرنا وا حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ بہت بڑے بزرگ ہوئے نے اور بارگاہ مصطفیٰ وچ انی کو حضوری حاصل سی امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نو انی کو حضوری حاصل سی کہ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ نو
نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جاگدیاں ہویاں حالت بیداری دے وچ 75 مرتبہ دیدار مصطفیٰ کرایا. بولو کتنی مرتبہ؟ 75 مرتبہ اپنا دیدار کرایا تے اپنی زیارت کرائی. تے دعا کرو ہاں سانوں بھی زندگی وچ کدی نہ کدی حضور دا دیدار ہو جائے. تیری ہمت نہیں ہارنی چاہیے بلکہ تو کوشش کر جے تیرے دل چ تانگ ہے نا حضور علیہ الصلوۃ والسلام دی زیارت کرن دی تے پھر عمل بھی کریا کر. میرا یہ نہیں کہ غلامی رسول میں موت بھی قبول ہے جو ہو نہ عشق مصطفیٰ تو زندگی فضول ہے. کوئی کام بھی کرنا کوئی عمل بھی کرنا سر تو لے کے پیراں تک اپنے جسم دے اوتے محبت مصطفیٰ دیاں کوئی علامتاں بھی مرتب کر تاکہ کسی کو پتہ چلے سر تو لے کے پیراں تک غلام مصطفیٰ ہے. نبی کریم علیہ الصلوۃ والسلام دی زیارت اے دنیا وچ 3 تھاواں دے اوتے متوقع ہے ممکن ہے. 3 مقامات دے اوتے حضور دا دیدار ممکن ہے. کدی خیال نہ کریا جے کہ حضور دا دیدار اج تو 1400 سال پہلے صحابہ کرام نوں ہوندا سی ہن نہیں ہو سکدا. ہو سکدا ہے قیامت تک آن والے حضور علیہ الصلوۃ والسلام دے غلاماں نوں حضور دا دیدار ہوے گا. لیکن کوئی کرن والا بنے صحیح نہیں تے تھوڑا جا بہتا نہیں تھوڑے پیچھے جاؤ. انہاں دناں دے وچ ہی اے ماضی قریب دے وچ ہی اڈیالہ جیل دے وچ غازی اسلام غازی ممتاز قادری صاحب نوں اللہ تعالی دے پیارے حبیب علیہ الصلوۃ والسلام نے متعدد بار اپنا دیدار عطا فرمایا. حضور دا عشق ہے نا حضور دی محبت ہے حضور دا پیار ہے اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دی دیوانگی دی اے برکت ہے. حضور دی مستانگی دی اے برکت ہے کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار 3 مقامات دے اوتے ممکن ہے. حالت بیداری وچ خواب دے وچ تے یا اللہ تعالی خیر کرے تیرا تے میرا آخری ویلا آوے سبحان اللہ ایمان نصیب ہوے مردے ویلے کلمہ پڑھنا نصیب ہوے دنیا تو جاندے ہوئیے زبان دے اوتے لا الہ الا اللہ محمد رسول اللہ ہوے تے الصلوۃ والسلام علیک یا رسول اللہ زبان دے اوتے ہوے تے دنیا تو جاندے ہوئیے تے آنکھاں دے سامنے وضحا دا چہرہ ہوے. اے 3 تھاواں دے اوتے حضور دا دیدار ممکن ہے. لیکن قبر دے وچ نبی کریم علیہ السلام دا دیدار ممکن نہیں بلکہ یقینی ہے. حضور دا دیدار قبر وچ بولو یقینی ہے. تے دنیا دے اوتے حضور دا دیدار ہوے گا تے کس طرح ہوے گا جدوں اسی دل دیاں گہرائیاں نال پڑھاں گے. کدے وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ کدے وچ خواب دے ہووے نظارہ جنہ جنہ حضور علیہ الصلوۃ والسلام دی محبت دا چراغ اپنے سینے 'چ روشن کیتا ہے بلند آواز نال تے بڑے ذوق نال تے بڑے شوق نال مدینے شریف دی حاضری دا تصور ہوئے تے سامنے گنبد خضرا دا نقشہ ہوئے تے پھر زبان دے اوتے اے حضور دی محبت دا نغمہ جاری ہوئے تے رات نو سوئیے تے اے پردے پردے سوئیے کدی وچ خواب دے ہووے نظارہ اگوں آواز آتی ہے پچھوں بھی آنی چاہیے کدی وچ خواب دے ہووے نظارہ کدی وچ خواب دے ہووے نظارہ یا رسول اللہ چمک جاوے میری قسمت دا تارا رسول اللہ چمک جاوے میری قسمت دا تارا یا رسول. حاجی امداد اللہ مہاجر مکی کلیات امدادیہ دے کچھ حصے نے وہ کتاب لکھی انہوں نے کلیات امدادیہ وہ دے کچھ حصے نے انہاں حصیاں وچ ایک حصہ ہے جذب القلوب. جذب القلوب دے حصے دے وچ حاجی امداد اللہ مہاجر مکی صاحب لکھ دے نے کسی مرید نے کسی شاگرد نے پوچھیا
کہ استاد جی اگر کوئی بندہ نبی پاک علیہ السلام دا دیدار کرنا چاہے تو کی کرے؟ ہن سنو، اے کتاب ساڈی نہیں، یاد رکھیا جی، کلیات امدادیہ لکھن والے بھی ساڈے نہیں، اے انہاں دے نے جڑے الصلوۃ والسلام علیک یا رسول اللہ نہیں پڑھتے۔ حاجی امداد اللہ مہاجر مکی لکھتے نے، جے تو چاہویں مینوں نبی پاک علیہ السلام دا خواب وچ دیدار ہو تے عمل رات نو کر کے سویا کر۔ کیڑا عمل؟ عشاء دی نماز پڑھ کے خوشبو لا کے مدینہ پاک وال منہ کر کے بیٹھ جا کر تے سجے پاسے پڑھیا کر الصلاۃ والسلام علیک یا رسول اللہ، تے کھبے پاسے منہ کر کے پڑھیا کر الصلاۃ والسلام علیک یا نبی اللہ، تے پھر تیسرے نمبر تے الصلاۃ والسلام علیک یا رسول اللہ حبیب یا حبیب اللہ دی ضربہ اپنے دل دے اوتے لایا کر۔ اے عمل کردا کردا رات نو سو جایا کر، ایک دن کر، 2 دن کر، 3 دن کر، مولوی رمضان 4 دن کر، 5 دن کر، 6 دن کر، 10 دن کر، 20 دن کر، 30 دن کر، 50 دن کر، 100 دن کر، کردا ہی رہ۔ دل دے وچ تو تے یاد کر لے کہ ہر روز میں عمل کرنا، مرن تو پہلے تینوں کدی نہ کدی نبی پاک علیہ السلام دا دیدار ہو ہی جاوے گا۔ اللہ نعرہ رسالت یا رسول اللہ، نعرہ حیدری یا سیدی مرشدی، یا غلام ہے رسول کے غلام، غلام یہ رسول میں موت بھی۔ بہرحال عمل عشق مصطفیٰ، صرف ساڈے وچ عمل دی کمی ہو سکتی ہے، حضور دے دیدار عطا فرمان وچ کوئی کمی نہیں ہو سکتی۔ تے صدقے جاواں انہاں بزرگاں تو جنہاں نوں خواب تو علاوہ حالت بیداری وچ حضور دا دیدار ہو رہا ہے۔ اور اگوں تسی پوچھو حضور دا دیدار انہاں نوں خواب وچ ہویا کیوں سی؟ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ جدوں اپنی کتاب وچ کوئی حدیث پاک لکھدے نے نا، تے لکھدیاں کدی کسی روایت وچ کسی حدیث وچ ڈاؤٹ ہو جاندا ہے، شک پی جاندا ہے، شبہ پی جاندا ہے، ابہام ہو جاندا ہے کہ شاید اے حدیث جھوٹی ہے یا سچی ہے۔ تے جس حدیث وچ شک پیندا نا، اس ویلے لکھن تو پہلے فوراً ذات مصطفیٰ دا تصور کردے نے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام دا دیدار ہو جاندا ہے۔ حضور حدیث تہاڈی ہے، اے جڑی میں اپنی کتاب وچ لکھن لگا وا، اے حدیث تہاڈی ہوئی ہے؟ جے نبی پاک علیہ الصلوۃ والسلام تصدیق نہیں کردے تے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپنی کتاب وچ حدیث پاک نہیں لکھدے، تے جے حضور تصدیق فرما دیندے نے تے امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ اپنی کتاب وچ حدیث پاک تحریر فرما دیندے نے۔ انہاں کتاباں وچ کتاب ہے خصائص کبریٰ، امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ دیاں کتاباں وچوں ایک کتاب ہے جدا نام ہے خصائص کبریٰ۔ خصائص کبریٰ دے وچ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ علیہ نے حضور علیہ الصلوۃ والسلام دی ولادت تو پہلا تو لے کے آپ دی ولادت، آپ دی بچپن، آپ دی جوانی، آپ دا بڑھاپا، سیرت مصطفیٰ دے ہوتے کافی ذخیرہ اکٹھا کیتا ہے، اور او ذخیرے دے وچوں ایک روایت پیش کرنا وا پیا۔ حضرت امام جلال الدین سیوطی رحمت اللہ تعالی علیہ ارشاد فرماندے نے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام جنگ خندق دے موقع دے ہوتے، جنگ خندق دے موقع دے ہوتے نالے خندق کھودے سن پے تے بھوک تے پیاس دی وجہ تو اپنے پیٹ دے اوتے پتھر بننے ہوئے سن۔ ایدا کی نام ہے فقر، یعنی اللہ دی ذات دی رضا حاصل کرنے دے واسطے بھوکاں تے پیاساں برداشت کرنیاں۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا الفقر فخری، الفخر فقری، منو فقر دے اوتے فخر ہے۔ اج تے اللہ تعالیٰ دی ذات بابرکات نے سانوں کنیاں نعمتاں عطا فرمائیاں نے نا، لیکن کدی کدی بھوک بھی پیاس بھی برداشت کرنی پی جاوے تے اے دے وچ کوئی ایسی ویسی گل نہیں، اللہ دی ذات بھی راضی ہو جاندی ہے، اللہ دا رسول بھی راضی ہو جاندا ہے۔ جناب حبیب کبریا علیہ الصلوۃ والسلام دی بارگاہ وچ صحابہ کرام نے عرض کیتی حضور بھوک لگی ہے، پیاس لگی ہے، اے ویکھو اسی پیٹ دے اوتے ایک پتھر بنیا ہویا ہے۔ حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا جے تسی ایک پتھر بنیا تے میں محمد نے 2 پتھر بننے ہوئے نے، اپنے پیٹ دے اوتے 2 پتھر بننے ہوئے نے۔
بہرحال وقت گزرتا گیا. جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی نے. سبحان اللہ, کیسی شان ہے صحابی دی. نبی پاک علیہ الصلوۃ والسلام دے صحابی دی اینی شان ہے کہ 1400 سال تو لے کے ہن تک تے ہن تو لے کے قیامت تک جننے بھی اس امت مصطفیٰ وچ خدا دے پیارے آئے سن, آئے نے یا قیامت تک آن گے, انہاں سارے پیاریاں دے نالوں اگر کسے جماعت دا زیادہ درجہ ہے, زیادہ رتبہ ہے, تو وہ صحابہ کرام دی جماعت ہے. صحابہ کرام دی, اور صحابہ کرام دی جماعت نو اللہ تعالیٰ نے انی فوقیت اور انی اہمیت اور اتنا مرتبہ مقام کیوں عطا فرمایا؟ اس واسطے انہوں نے اپنی ایمان دیا نظروں کے نال وضحا دا چہرہ ویکھیا. اج بندہ نمازی تے بن سکتا ہے, حاجی تے بن سکتا ہے, قاضی تے بن سکتا ہے, قاری تے بن سکتا ہے, حافظ تے بن سکتا ہے, مجاہد بن سکتا ہے, شہید ہو سکتا ہے اور بڑے بڑے اس طرح کے مقامات حاصل کر سکتا ہے, لیکن صحابی نہیں بن سکتا. صحابی کیوں نہیں بن سکتا؟ اس واسطے اس دور میں صحابی نہیں بن سکتا. کیوں؟ اس واسطے صحابی انہوں کہندے نے جن نے حالت بیداری دے وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دی ظاہری حیات دے وچ ایمان دی نظراں دے نال حضور دا دیدار کیتا ہوئے تے پھر ایمان دے اوتے انہاں دا خاتمہ ہوئے, انہوں اللہ تعالیٰ صحابیت دا تاج عطا فرماندا ہے. اور ایک اور گل یاد رکھیا جے, بعض لوگوں دے ذہن چ شاید سوالات پیدا ہوندے ہون گے کہ جنہاں دیاں اکھاں ہے سن صحابہ کرام دے وچوں انہوں نے تے حضور دا دیدار کر لیا, تے کئی صحابی نبینے بھی ہے سن, کئی صحابی نبینے بھی ہے سن, تے کیا انہوں نے حضور دا چہرہ نہیں ویکھیا تے وہ صحابی نہیں؟ صحابی نے, انہوں دی صحابیت وچ کسی قسم دا شک نہیں. جنہاں نے اپنی آنکھاں نال ویکھ لیا, حضور دا دیدار کر لیا, ایمان دی نظراں دے نال صحابیت دا تاج مل گیا. لیکن جہے معذور سن اکھاں تو انہاں نوں نبی پاک علیہ الصلوۃ والسلام دی صحبت وچ بیٹھن دا ہی شرم مل گیا ہے, حضور دی صحبت وچ بیٹھن دا ہی موقع مل گیا ہے. خدا دی ذات بابرکات نے انہاں نوں بھی صحابیت دا مقام عطا فرمایا. حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ عرض کیتی, حضور میں تہاڈی اپنے گھر دعوت کرنا چاہنا. جس طرح جناب محمد حسین قادری صاحب نے بزرگاں دی دعوت اپنے گھر کیتی ہے, سلسلہ 1400 سال تو چلے آ رہا ہے. مرید اپنے پیراں نوں اپنے گھر وچ بلاندے ہوندے نے, شاگرد اپنے استاداں نوں اپنے گھر وچ بلاندے ہوندے نے تے دعوتاں کردے ہوندے نے. تے جدوں پیر ہوندے نے, استاد ہوندے نے, تے پھر نال انہاں دے حلقہ احباب بھی ہوندا ہے. اے جڑا کام اسی پہ کرنے آئے 1400 سال تو چلے آ رہا ہے, اے کوئی نواں کام نہیں. بولو نواں کام. تو 1400 سال دی گل پیا کرنا, میں تینوں لکھاں سال پہلے دسنا. بولو کنے سال؟ لکھاں سال پہلے حضور علیہ الصلوۃ والسلام دا میلاد خدا دی ذات بابرکات نے منعقد فرمایا. کم اے کوئی نواں نہیں, کم اے پرانا اے, مننا نے جنہ ہونا پھر پچھتانا اے. عمل ہوندا پہ آئے لکھاں سال دا, عمل ہوندا پہ آئے لکھاں سال دا, ہے میلاد سونے نبی لجپال دا, ہے میلاد پال دا. شکر کر تو خدائے ذوالجلال دا, ہے میلاد سونے نبی لجپال. عرض کی حضور میں تھوڑی دعوت کرنا چاہنا وا. فرمایا ٹھیک ہے. جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ عرض کر دینے, حضور آپ تشریف لے, وہ آپ دے 4 یار تشریف لے ہونا, میں گھر جا کے انتظام کرنا وا. بیوی نو جا کے پوچھا گھر کوئی آٹا ہے؟ جی ہے. جو دا 4 کلو آٹا ہے, گنو. بکری دا بچہ لیا, انہوں کیتا ذبح جدو کیتا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بلان واسطے چلے گئے. حضور دعوت تیار ہو رہی ہے, آپ تشریف لے آؤ. پچھوں وڈے بچے نے چھوٹے بچے نو تجربہ کردے ہویا ذبح کر چھڑیا, ہو گیا شہید.
وڈے بچے نو ماں دا ڈر آیا تے ماں پیچھے پیچھے تے وڈا بچہ اگے اگے کوٹھے تے چڑھیا، اگوں رستہ نظر نہ آیا، تھلے ڈگیا تے دھون دا منکا ٹوٹ گیا تے وہ بھی شہید۔ بولو دوویں بچے شہید۔ جناب جابر نو پتہ چلیا، مختصر عرض کرنا، فرمایا اے میری زوجہ، میری رفیقہ حیات، دوجے کن پتہ نہ چلے، اپنے دل چ گل رکھنی ہے، کسے نو پتہ نہ چلے، انہاں دوواں بچیاں نو پا دو پچھلے اندر، جے کسے نو پتہ چل گیا تے شاید آ جڑا موقع آ رہا ہے نا وہ ملتوی ہو جاوے، حضور دی آمد ساڈے گھر کتنے کینسل نہ ہو جاوے، ملتوی نہ ہو جاوے، کسے نو دسنا نہیں، ساڈے دلاں وچ محبت مصطفیٰ دا چراغ روشن، اسی اپنے بچیاں دی پرواہ نہیں کرتے، ساڈیاں خوشیاں بھی حضور دی خوشی تو قربان دے، ساڈیاں غمیاں بھی حضور دی خوشی تو قربان دے، ایدا نام محبت ہے، ساڈیاں غمیاں بھی حضور دی خوشی تو قربان تے ساڈیاں خوشیاں بھی حضور دی آمد تو قربان۔ صدقے جاواں او بھاگاں والی بی بی تو جن نے اپنے دو پتراں دیاں لاشاں نو اندر پاتا، اکھاں وچوں اتھرو بھی نہیں آئے، کسے نو دسیا بھی نہیں، اینا صبر تے شکر دا مظاہرہ کیتا۔ جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نو بلان واسطے چلے گئے، جا کے جدوں عرض کیتی تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا سارے صحابہ چلو، حضرت جابر دے گھر چلیے۔ آپ نے فرمایا سب کے سب چلو جابر کے گھر، آپ نے فرمایا سب کے سب چلو جابر کے گھر، آپ نے فرمایا سب کے سب چلو جابر کے گھر، آج دعوت صابروں کی ہے میرے صابر کے گھر، آج دعوت صابروں کی ہے میرے صابر کے گھر۔ نالے آ رہے نے سینکڑیاں دے حساب نال صحابہ کرام نال نے، نالے آ رہے نے تے نالے نبی پاک نے صلوات و سلام دی آمد دی خوشی وچ جناب جابر جھومدے نے پے تے دل چ خیال پہ کردے نے میں جا کے بیوی نو کہاں گا جے نہیں دسیا تے پھر بھی نہیں دسنا، خبردار، کیوں اج ساڈے گھر وچ نبی پاک علیہ السلام دی آمد ہو رہی ہے، محبوب دا میلہ اے، محبوب دا میلہ اے، محبوب دا میلہ اے، محبوب دا میلہ اے، محفل نو سجائی رکھنا او دے آن دا ویلا اے، او دے آن سب دی آواز آئے، او دے آن دا ویلا اے جی، او دے آن دا ویلا، محفل نو سجائی رکھنا او دے آن دا ویلا اے۔ جدو بہ گئی آ کے تے کان وچ نبی پاک علیہ الصلوۃ والسلام دے کان مبارک عرض کیتی، حضور کھانا تھوڑا وے، آٹا تھوڑا وے، سالن تھوڑا وے، اے سینکڑیاں دے حساب نال صحابہ کرام کیویں اسی افورڈ کر سکاں گے، کیویں پورا آوے گا؟ صدقے جاواں لجپال نبی دی لجپالی تو، غمخوار نبی دی غمخاری تو، کرم نواز نبی دی کرم نوازی تو صدقے جاواں، جتھے نبی پاک علیہ السلام نے اپنا قدم مبارک لایا وے لہراں بہراں لگ گئیاں نے۔ جناب حلیمہ سعدیہ دے گھر تشریف لیاؤن تو پہلے حلیمہ سعدیہ دے گھر وچ بھکھاں نچن رہیاں سن، دکھاں دا ڈیرا سی تے بھکھاں دا ڈیرا سی۔ جدو حضور دا قدم مبارک لگا، سبحان اللہ، جناب حلیمہ سعدیہ فرماندیاں نے میرے گھر دے سارے برتن ختم ہو جاندے نے، مر میریاں بکریاں دے تھناں وچوں دودھ مکدا ہی نہیں، مینو دیوا بالن دی لوڑ نہیں پیندی، لہراں بہراں لگ گئیاں، ہر پاسے لہراں بہراں نال۔ ایک ظاہری کیفیت ہے کہ جناب حلیمہ سعدیہ نے نبی پاک علیہ السلام نو دودھ پلایا وے، حقیقت اے وے ظاہری طور تے اے کیفیت ہے کہ جناب حلیمہ سعدیہ نے حضور علیہ السلام نو پالیا، حقیقت اے وے
کہ نبی پاک علیہ الصلوۃ والسلام نے حلیمہ سعدیہ نو پالیا سی. سبحان اللہ. کیسی خوش نصیبی ہے انہاں عاشقاں دی جنہاں دے گھراں وچ حضور تشریف لے آوے. یقین ہے آپ ہر عاشق کے گھر تشریف لاتے ہیں. میرے گھر میں بھی ہو جائے چراغاں یا رسول اللہ. عرض کی حضور کھانا تھوڑا وے, آٹا بھی تھوڑا ہے تے سالن بھی تھوڑا وے. تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آٹا لے کے آؤ, سالن والی ہانڈی لے کے آو. اگے پیش کیتی ہانڈی تے آٹا پیش جدو کیتا تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے اپنا تھوک مبارک آٹے وچ بھی پایا تے ہانڈی وچ بھی پایا. بولو اپنا تھوک مبارک. لعاب دہن شریف جناب جابر دے آٹے وچ بھی پاتا تے جناب جابر دی ہانڈی وچ بھی پایا. تے فرمایا اے جابر اپنی بیوی نو کہو پکائی آؤ تے کھوائی آو. بولو روٹیاں پکائی آو تے صحابہ کرام نو بٹھا کے کھوائی آو. 20 کر کے 30 کر کے 15 کر کے 50 کر کے صحابہ دی جماعت نو بٹھاؤ تے انہاں نو کھانا کھلاو. صحابہ کرام نو 20 کر کے 30 کر کے جناب جابر بٹھاندے نے پے تے جناب جابر دی بیوی روٹیاں پکائی ہوندی ہے بھائی تے جناب جابر صحابہ کرام نو کھانا کھلائی ہوندے نے پے. 4 کلو دا آٹا بھی نہ مکیا تے بکری دے بچے دا جڑا گوشت سی نا اودی ہانڈی بھی ختم نہ ہوئی. تقریباً 1500 صحابہ کرام نے کھانا کھا لیا. 1500 صحابہ کرام نے کھانا کھا لیا. نہ آٹے وچ فرق آیا تے نہ ہانڈی وچ فرق آیا. جڑی آخری جماعت بہنی سی نا او دے وچ حضور علیہ الصلوۃ والسلام تشریف فرمان. نبی پاک علیہ الصلوۃ والسلام کھانا کھان لگے تے آپ نے فرمایا جابر تیرے بچے کتنے نے؟ سبحان اللہ. آکھو سبحان اللہ. جابر تیرے بچے کتنے نے؟ پتا تے ہے سی نبی پاک علیہ الصلوۃ والسلام نو اللہ تعالیٰ نے علم غیب نہیں بلکہ علم غیب دے خزانے عطا فرمائے. پتا تے ہے سی لیکن حضور علیہ الصلوۃ والسلام نے ایک مسلک حق اہل سنت و جماعت دی ترجمانی فرمانی سی, وضاحت ہونی سی کہ مسلک حق کیڑا وے. فرمایا جابر تیرے بچے کتنے نے؟ حضور ایسے کتنے نے تسی آپ کھانا تناول فرماؤ. دوسری مرتبہ پھر پوچھا, عرض کی حضور بچے کتنے ایتھے کتنے نے آپ کھانا تناول فرماؤ. 2-3 مرتبہ جدو پوچھا تے جناب جابر نے نبی پاک علیہ الصلوۃ والسلام دی بارگاہ چ عرض کی حضور جے تسی حقیقت پوچھدے ہو تے آؤ میرے نال. پچھلے اندر لے گئے. عرض کی حضور آ میرے دوویں لال شہید ہوئے پے. عرض کی حضور اس طرح چھوٹا بچہ شہید ہو گیا سی تے اس طرح بڑا بچہ شہید ہو گیا. تے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے جناب جابر رضی اللہ تعالیٰ عنہ دے بچیاں نو فرمایا قم باذن اللہ. عیسیٰ علیہ الصلوۃ والسلام نے فرمایا قم باذن اللہ واحیی الموتى باذن اللہ. عیسیٰ علیہ السلام فرماندے نے میں مردے زندہ کرنا وا اللہ دے حکم دے نال. حضور علیہ الصلوۃ والسلام فرماندے نے قم باذن اللہ. مقتدی بھی مردے زندہ کردا پیا تے سارے نبیوں دا امام بھی مردے زندہ پیا کردا ہے. قم باذن اللہ تے کس زبان وچوں نکلیا؟ او زبان وچوں نکلیا جس زبان وچوں خدا بولدا ہے. بولو او زبان وچوں خدا بولدا ہے. جی زبان ہلدی ہے تے حدیث نکلتی ہے, وہ زبان ہلدی ہے تے حدیث قدسی نکلتی ہے, وہ زبان ہلدی ہے تے اللہ تعالیٰ دا قرآن نازل ہوندا ہے. ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, ساڈے نبی دی ساڈے نبی دی زبان ساڈے واسطے قرآن, کسے غیر دا بیان چنگا لگدا نہیں. دل نبی دے نظارے کولوں نہیں سونا اے ہو جیا جگ وچوں لب. فرمایا یا بے خدا جبرائیل تو جا کے نبی نو لیا عرش سجدائی نہیں. قم باذن اللہ. اٹھو اللہ دے حکم دے نال. حضور دی زبان وچوں نکلیا تے جناب جابر دے بچے زندہ ہو کے کھڑے ہو گئے. بولو جناب جابر دے بچے زندہ ہو گئے. بولو بولو زندہ ہو کے. سارے بولو یار زندہ ہو کے.
کھڑے ہو گئے تے نبی پاک علیہ الصلوۃ والسلام نے فرمایا آؤ بچیو میرے نال بہ کے کھانا کھاؤ. کنا پیار سی نبی پاک علیہ السلام نو بچیاں دے نال. اینا بچیاں دے نال حضور نو کنا پیار سی, کنا پیار سی. اج اس پیار دا صدقہ اسی بھی اپنے بچیاں نال پیار کرتے ہیں. تے جے گل لمبی نہ ہوئے تے میں تھوڑا جہا اشارہ کراں. اے ساڈے پتر نے تے ساڈیاں دھیاں نے. ساڈیاں دھیاں دے اوتے ایک وقت ایسا بھی سی جدوں انہاں دھیاں نو زندہ دفن کر دتا جاندا سی. اس وقت انہاں دھیاں نو کوئی ویکھنا گوارا نہیں سی کردا. صدقے جاواں نبی پاک علیہ السلام دی آمد تو, حضور دے میلاد تو صدقے جاواں. حضور تشریف لے آئے, آپ نے فرمایا دھیاں دا آ مقام ہے, بھیناں دا آ مقام ہے, ماواں دا اے مقام ہے, بیویاں دا اے مقام ہے. نبی پاک علیہ الصلوۃ والسلام نے عورت دیاں جڑی چار صورتاں نے نا, دھی, بہن تے ماں تے بیوی, انہاں چواں دے حقوق بیان فرمائے نے. تے دھیاں دا بیان فرمایا, دھیاں دا مقام, دھیاں دا حق بیان فرمایا کہ مت خیال کرو دھیاں نوست ہوندیاں نے, بے برکتی آ جاندی ہے. نہیں, قیامت والے دن کی ملے گا جے تو دنیا دے اوتے ایک دھی نو پالیں, سنبھالیں, دینی, علمی, عملی ایدی تربیت کریں تے پھر راہ خدا وچ جدا نکاح کر دیں. نبی پاک علیہ السلام نے فرمایا قیامت والے دن او بندہ میرے اینے قریب ہوے گا جویں آ انگلی ایس انگلی دے قریب ہوندی ہے. لیکن اج اسی بھی اپنے دھیاں نال پیار کرنے, تسی بھی کردے ہو. یہ کی وجہ ہے؟ وجہ یہی ہے کہ نبی کریم علیہ الصلوۃ والسلام نے سبق دیتا ہے. اج دعا کرو اللہ تعالیٰ ہر ایک دی دھی بہن نو اپنے گھر آباد شاد رکھے تے سکھ نصیب کرے تے مقدر ہرے فرمائے. خدا نہ خاصہ اللہ تعالیٰ نہ کرے کسے دی دھی اپنے گھر دکھی ہوے, کسے دی دھی اپنے گھر مظلوم ہوے تے ماپیاں نو کدی چین نہیں آوندا, ماپیاں نو کدی سکون نہیں آوندا. کیوں نہیں ہوندا؟ اس واسطے نبی کریم علیہ الصلوۃ والسلام نے ارشاد فرمایا, حقوق بیان فرمائے نے. تے صدقے جاواں نبی پاک علیہ الصلوۃ والسلام نے دھیاں نال تے پتراں نال انہاں کو پیار فرمایا وے. تے جناب جابر دے بچے دے بارے فرمایا کہ انہی دیر تک محمد کھانا نہیں کھائے گا جنی دیر تک جابر تیرے بچے میرے نال بہ کے کھانا نہ کھان گے. کھانا تناول فرمایا تے جناب جابر دے بچے نے بھی کھانا کھادا. اگوں تسی میں ایک مثال پیش کرنا, جس وقت ساڈا بچہ کو کسی شہر نال کھیڈدا کھیڈدا سو جاوے تے جدوں او بیدار ہوندا ہے تے اس وقت کہندا ہے ابا میری فلانی شے کتھے وے, امی میری فلانی شے کتھے, میرا فلانا کھڈونا کتھے وے. اڑدیاں ساری وہ چیز منگدا ہے. تے جناب جابر دے بچیاں نو بکری دے بچے نال بڑا پیار سی. عرض کیتی یا رسول اللہ, اپنی ماں دی خدمت اپنے باپ دی خدمت عرض کیتی ابو جی امی جی ساڈا بکری دا بچہ کتھے وے. نبی کریم علیہ الصلوۃ والسلام نے فرمایا بچو کھانا کھاو تو بکری دا بچہ بھی مل جاوے گا. حضور علیہ الصلوۃ والسلام نے فرمایا ساریاں ہڈیاں کٹھیاں کرو, دسترخوان دوتے جمع کرو. دسترخوان دوتے ساریاں ہڈیاں کٹھیاں کیتیاں گئیاں. حضور علیہ الصلوۃ والسلام نے اپنا ید اللہ والا اس طرح کر کے ہاتھ پھیریا تے فرمایا قوم باذن اللہ, بکری دا بچہ زندہ ہو کے کھڑا ہو گیا. بکری دا بچہ زندہ ہو کے کھڑا ہو گیا. حضور دی آمد بھی ہو گئی, جابر دے بچے زندہ بھی ہو گئے, بکری دا بچہ زندہ بھی ہو گیا. یہ کدی برکت ہے؟ نبی کریم علیہ الصلوۃ والسلام دی تشریف آوری دی برکت ہے کہ جناب جابر رضی اللہ تعالی عنہ دے ستے مقدر جاگ پے, کھوٹے مقدر ہرے ہو گئے. اے نبیاں دے نبی دا معجزہ ہے. ہن سنو ولیاں دے ولی دی کرامت, بالکل ملدی جلدی. نبیاں دے نبی دا معجزہ مردے زندہ کرنا تے ولیاں دے ولی دی کرامتاں دے وچ ایک کرامت ہے مردے زندہ کرنا. حضور نبی کریم علیہ الصلوۃ والسلام دی امت دے ولیاں دے ولی جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ, غوث اعظم محمد کا محبوب ہے, غوث اعظم زمانے کا سلطان ہے, غوث اعظم کی ہر جا مچی دھوم ہے, غوث اعظم کا گھر گھر میں فیضان ہے. سارے ولیوں کی گردن جھکائی گئی, مہر ان کے قدم کی لگائی گئی, چاہے اوتاد ہو چاہے ابدال ہو میرے غوث جلی کا مداح خان ہے. حضرت دارا شکوا قادری رحمت اللہ تعالی علیہ جڑے سلطان اورنگزیب عالمگیر بادشاہ دے بھائی سن. سلطان اورنگزیب عالمگیر او بادشاہ نے جنہاں 50 سال دنیا تے حکومت کیتی سی.
تے بادشاہی مسجد انہاں دی نسبت نال ہی مشہور ہے بادشاہی مسجد. یہ سنگے بنیاد سلطان اورنگزیب عالمگیر نے رکھا ہے. انہاں دے بھرا دا نام ہے دارا شکوہ قادری. انہاں کتاب ایک لکھی ہے جہدا نام ہے تو تحفہ قادریہ نا سفینۃ الاولیاء. سفینۃ الاولیاء دارا شکوہ دی لکھی ہوئی کتاب. او دے وچ روایت نقل کرتے ہیں. ایک روایت چاہتا ہے کہ جناب غوث پاک رحمت اللہ تعالی علیہ ممبر مصطفیٰ تے بیٹھ کے نبی پاک علیہ السلام دیا شانہ بیان فرماتے ہیں. ایک روایت چاہتا ہے کہ جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ مسجد پاک دے وچوں نماز پڑھان تو بعد کدلے محلے وچ گلیاں بازاراں وچوں پھردے سن پے جاندے سن پے کدلے کام دے واسطے تبلیغ دے واسطے جا رہے سن. رستے وچ ایک مسلمان تے ایک عیسائی آپس وچ بحث پہ کردے سن. بولو کی کردے سن؟ کون پہ کردے سن؟ عیسائی تے مسلمان دونوں آپس میں بحث کرو ضرور. تسی بحث ضرور کرو لیکن غیراں نال بحث کریا کرو. اپنے نال بحث نہ کریا کرو. اپنے جدوں تہاڈے سناندے نے اللہ تعالیٰ دا قرآن سناندے نے نبی دا فرمان سناندے نے ساڈے اپنے نال بحث کردے نے. او غیراں نال بحث کرو عیسائیاں نال بحث کرو یہودیاں نال بحث کرو تاکہ تسی اپنے مسلک دا اپنے مذہب دا دفاع دے کر سکو. وہ عیسائی تے مسلمان آپس بحث پہ کرتے سن. تے بحث کی کرتے سن پہ موضوع کی سی؟ موضوع یہ سی عیسائی کہندا سی ساڈے نبی افضل نے, مسلمان کہندا سی ساڈے نبی اعلیٰ نے. وہ اپنے نبی دی شان بیان پہ کرتا ہے, مسلمان اپنے نبی دی شان بیان پہ کرتا ہے. عیسائی نے آخیا تہاڈا قرآن کہندا ہے پیا تہاڈا قرآن کہندا ہے کہ ساڈے نبی حضرت عیسیٰ علیہ السلام مردہ زندہ کرتے سن, مادر داد انیاں نو تے کوڑیاں نو درست کرتے سن تے غیب دیاں خبراں دیندے سن تے مٹی تو پرندے دی مورت بنا کے اڈا دیندے سن تے پھر کوڑیاں نو درست کرتے سن. اے معجزات تہاڈا قرآن بیان پہ کردا ہے ساڈے نبی دے. دسو تہاڈے نبی نے بھی پورے قرآن وچ ہے تہاڈے نبی نے مردہ زندہ کیتا ہے پورے قرآن وچ ہے وے بحث پہ کرتے نے. لیکن اج میں تانوں ہی تھوڑی جی گزارش کرنا وا کہ اگر کوئی دوسرا تیسرا پوچھ لیندا ہے تانوں پوچھ لیندا ہے کہ دسو ساڈے نبی دی کی شان ہے, عیسائی تہاڈے کے سوال کر لیندا ہے. مثال طور تے کسی مسلمان دے اگے عام مسلمان اگے عیسائی سوال کر لیندا ہے دسو جی تہاڈے نبی نے مردہ زندہ کیتا ہے قرآن پڑھو. نہیں ساڈے نبی تے کچھ بھی نہیں کر سکتے. عیسائی کہے گا ساڈے نبی نے مردہ زندہ کیتا ہے قرآن کہندا تہاڈا. دسو تہاڈے نبی علم غیب جانتے ہیں تے جے کوئی مسلمان آکھے نہیں جی ساڈے نبی نو تے دیوار دے پیچھے دا بھی پتہ نہیں تے عیسائی آکھے گا ساڈے نبی تے جو کچھ پیٹ وچ ہوندا سی اودیاں خبراں وی دیندے سن تے جو گھراں وچ ہوندا سی اودیاں خبراں وی دیندے سن. دسو تہاڈے نبی یہ کردے نے تے مسلمان ہوگا کہ نہیں جی ساڈے نبی تے دیوار دے پیچھے دا بھی علم نہیں جانتے کچھ کر بھی نہیں سکتے مکھی دا پر نہیں بنا سکتے. کی وہ نبی پاک علیہ السلام دی شان بیان پہ کردا ہے کہدا انہیں اسلام دا تحفظ کیتا ہوئے تے جے اسلام دا تحفظ ویکھنا ہوئے تے ویکھو بریلی دے تاجدار اعلی حضرت امام محمد رضا رحمت اللہ تعالی علیہ. آپ نے نبی پاک علیہ السلام دی شان بیان فرمائیے کہ سب سے اولا اعلی ہمارا نبی سب سے اولا نبی سب سے بالا ہو اعلی ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی اپنے مولا کا پیارا ہمارا نبی دونوں عالم کا دولا ہمارا نبی دونوں عالم کا دولا. عیسائی سوال کرتا رہتا ہے. ایک سوال انہیں کیتا کہ تواڈے نبی کتھے نے؟ مسلماناں کیا زمین دے اوتے. وہ کہندا ساڈے نبی تے اوتے نے. اے بھی ایک سوال ہے لیکن انہوں نہیں سی پتا جدو موتی دریا وچ سٹیے نا بلبلا اوتے رہ جاندا ہے موتی تھلے چلا جاندا. ہن موتی دا مقام زیادہ یا بلبلے دا؟ یار بولو تے صحیح, کھیر نو کتنی دیر تو نہیں ہو گئی؟ بولو بلبلے دا مقام زیادہ ہے یا موتی دا؟ تو جدو موتی نو دریا چ سٹیے کتنے رہندا ہے؟ تھلے تے بلبلا اتے. چلو دوجی مثال دینا تاکہ گل آسانی نال ذہن چ آ جائے گی. ترکڑی پھڑو, ایک پاسے چھٹاکی دا وٹا ہوے دوجے پاسے 5 کلو دا وٹا ہوے
ਕਿਹੜਾ ਪਾਸਾ ਥੱਲੇ ਜਾਏਗਾ? ਤੇ ਜਿਸ ਛਾਬੇ ਵਿੱਚ, ਜਿਸ ਪਲੜੇ ਵਿੱਚ ਛਟਾਕੀ ਦਾ ਵੱਟਾ ਹੋਵੇਗਾ ਤਾਂ ਉਹ ਤੀਜੇ ਨੰਬਰ ਤੇ। ਘਰ ਵਿੱਚ ਆ ਜਾਣ ਚੋਰ, ਇੱਕ ਬੱਚਾ ਹੋਵੇ ਵੱਡਾ, ਇੱਕ ਹੋਵੇ ਛੋਟਾ, ਇੱਕ ਦੀ ਉਮਰ ਹੋਵੇ 2 ਸਾਲ ਜਾਂ 1.5 ਸਾਲ, ਇੱਕ ਦੀ ਉਮਰ ਹੋਵੇ 20-25 ਸਾਲ, ਘਰ ਵਿੱਚ ਆ ਜਾਣ ਚੋਰ, ਮਾਂ ਕੀ ਕਵੇਗੀ? ਮਾਂ ਕਵੇਗੀ ਪੁੱਤਰ ਵੱਡਿਆ ਇੰਜ ਕਰ, ਇਹ ਆ ਗਏ ਨਹੀਂ ਚੋਰ, ਇਹਨਾਂ ਦਾ ਕਰ ਸਦੇ ਬਾਪ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਪਾ ਡੱਕਾ, ਇਹਨਾਂ ਨੂੰ ਇਥੋਂ ਭਜਾ ਨਠਾ। ਤੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਨੂੰ ਕੁੱਛੜ ਚੁੱਕ ਕੇ ਕੋਠੇ ਤੇ ਚੜ ਜਾਵੇਗੀ। ਇਹ ਮੇਰੇ ਛੋਟੇ ਬੱਚੇ ਨੂੰ ਕੁਝ ਨਾ ਹੋਵੇ, ਉਹਨੂੰ ਕੁੱਛੜ ਚੁੱਕੇਗੀ ਤੇ ਕੋਠੇ ਤੇ ਚੜ ਜਾਵੇਗੀ। ਯਾਨੀ ਮਾਂ ਛੋਟੇ ਪੁੱਤਰ ਨੂੰ ਬਚਾਏਗੀ। ਤੇ ਛੋਟਾ ਪੁੱਤਰ ਕਿੱਥੇ ਵੇ? ਕੋਠੇ ਤੇ। ਵੱਡਾ ਕਿੱਥੇ ਵੇ? 3 ਮਿਸਾਲਾਂ ਦਿੱਤੀਆਂ ਤਾਂ ਕਿ ਮਸਲਾ ਜ਼ਿਹਨ-ਨਸ਼ੀਨ ਹੋ ਜਾਵੇ। ਈਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਅਸਮਾਨਾਂ ਦੇ ਨੇ, ਸਾਡੇ ਨਬੀ ਜ਼ਮੀਨ ਦੇ ਉੱਤੇ ਤਸ਼ਰੀਫ ਫਰਮਾਨ ਹੈ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਇਹ ਨਹੀਂ ਕਿ ਜਿਹੜਾ ਥੱਲੇ ਹੋਵੇ ਉਹ ਮਕਾਮ ਚੋਂ ਵੀ ਥੱਲੇ ਹੁੰਦਾ ਵੇ, ਇਹ ਜ਼ਰੂਰੀ ਨਹੀਂ। ਜਿਹੜਾ ਉੱਚਾ ਹੋਵੇ ਉਹ ਮਕਾਮ ਚੋਂ ਵੀ ਉੱਚਾ ਹੁੰਦਾ ਹੈ। ਕਦੀ ਕਦੀ ਐਸਾ ਵੀ ਹੁੰਦਾ ਵੇ ਉੱਤੇ ਵਾਲਾ ਥੱਲੜੇ ਵਾਲੇ ਨਾਲੋਂ ਵੀ ਨੀਵਾ ਹੁੰਦਾ ਵੇ, ਤੇ ਨੀਵਾ ਜਿਹੜਾ ਵੇ ਉੱਚੇ ਨਾਲੋਂ ਵੀ ਉੱਚਾ ਹੁੰਦਾ ਵੇ। ਨੀਵਾ ਜਿਹੜਾ ਹੈ ਉਹ ਉੱਚੇ ਨਾਲੋਂ ਵੀ ਉੱਚਾ ਹੁੰਦਾ ਵੇ। ਤੇ ਜੇ ਈਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਅਸਮਾਨਾਂ ਤੇ ਨੇ ਤੇ ਮਿਰਾਜ ਦੀ ਰਾਤ ਨੂੰ ਵੇਖੋ, ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਲਾ ਮਕਾਨਾ ਉੱਤੇ ਨੇ। ਈਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਅਸਮਾਨਾਂ ਤੇ ਸਾਡੇ ਨਬੀ ਲਾ ਮਕਾਨਾਂ ਦੇ ਉੱਤੇ। ਈਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਅਸਮਾਨ ਤੇ, ਸਾਡੇ ਨਬੀ ਲਾ ਮਕਾਨ ਤੇ। ਮੂਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਮ ਕੋਹੇ ਤੂਰ ਤੇ, ਸਾਡੇ ਨਬੀ ਵਾਦੀਏ ਨੂਰ ਦੇ ਉੱਤੇ ਗਏ। ਚਲੋ ਬਸ ਟਾਈਮ ਥੋੜਾ ਵੇ। ਸੁਣੋ, ਈਸਾਈ ਦੇ ਤੇ ਮੁਸਲਮਾਨ ਦੀ ਬਹਿਸ ਹੋਵੇ, ਉਹ ਕਹਿੰਦਾ ਸਾਡਾ ਨਬੀ ਅਫਜ਼ਲ ਹੈ, ਇਹ ਕਹਿੰਦਾ ਸਾਡਾ ਨਬੀ ਅਫਜ਼ਲ ਹੈ। ਜਨਾਬੇ ਗੌਸੇ ਪਾਕ ਰਹਿਮਤੁல்லாਹ ਤਾਲਾ ਅਲੈਹ ਕੋਲੋਂ ਦੀ ਗੁਜ਼ਰਦੇ ਆ ਫਰਮਾਉਂਦੇ ਨੇ ਠਹਿਰ ਜਾਓ, ਚੁੱਪ ਕਰੋ, ਮੈਂ ਤੁਹਾਡਾ ਫੈਸਲਾ ਕਰਨਾ ਵਾ। ਈਸਾ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਵੀ ਖੁਦਾ ਦੇ ਨਬੀ ਦੇ, ਹਜ਼ੂਰ ਅਲੈਹਿਸਸਲਾਤੁ ਵਸਸਲਾਮ ਵੀ ਖੁਦਾ ਦੇ ਨਬੀ ਨੇ। ਅਸੀਂ 1 ਲੱਖ ਤੇ ਕਈ ਹਜ਼ਾਰ ਨਬੀਆਂ ਰਸੂਲਾਂ ਪੈਗੰਬਰਾਂ ਦੀ ਅਜ਼ਮਤ ਨੂੰ ਸਲਾਮ ਕਰਨੇ ਆ। ਇਹਨਾਂ ਵਿੱਚੋਂ ਕਿਸੇ ਨਬੀ ਦੀ ਨਬੂਵਤ ਦੇ ਮੁਨਕਰ ਨਹੀਂ, لیکن خدا دی ذات بابرکات نے فیصلہ فرمایا ورفع بعضهم درجات، فضیلت عطا فرمائی ہے بعضهم علی بعض، تلک الرسل فضلنا بعضهم علی بعض منهم من کلم اللہ ورفع بعضهم درجات۔ ان بعضے وچوں بعضے نوں فضیلت عطا فرمائی ہے، لیکن کچھ رسول ایسے نے جنہاں نال خدا نے کلام فرمایا ہے، اور کچھ رسول ایسے نے جنہاں دی اللہ تعالی دی ذات بابرکات نے درجات بلند فرمائے نے۔ اور کون نے؟ جنہاں دے پیچھے حضرت عیسیٰ علیہ السلام نے بھی نماز پڑھی سی۔ تے جے تو آکھے عیسائیا ساڈے نبی نے مردہ زندہ کیتا ہے تے تاں ساڈے نبی تہاڈے نبی نال افضل تے اعلی نے، میں نبی نہیں۔ جناب غوث پاک کی فرماندے نے، بولو میں نبی نہیں، نبی دے غلاماں دے غلاماں دے غلاماں دا غلام ہاں۔ تے جے تو کہنا نا مردہ زندہ کرن دے نال افضل و اعلی بندہ ہو جاندا وے دوجے نالوں، تے میں نبی نہیں، میں اسے نبی دے غلاماں دے غلاماں دے غلاماں دا غلام ہاں۔ مینو قبرستان لے چل، میں تینوں مردہ زندہ کر کے وکھانا وا۔ نبی نہیں میں، لیکن میں تینوں مردہ زندہ کر کے وکھانا وا۔ تے جے میں تینوں مردہ زندہ کر کے وکھاواں تے تو میرے نبی دا کلمہ پڑھ کے مسلمان ہو جاویں گا؟ انہیں کہا جی ٹھیک ہے، مینوں مردہ زندہ کر کے وکھاؤ۔ جناب غوث اعظم رحمت اللہ تعالی علیہ قبرستان گئے، جا کے پوچھا کیڑی قبر والے نوں زندہ کراں؟ انہیں کہا جی قبر والا جڑا نا اینوں زندہ کرو۔ آپ نے فرمایا غور نال ویکھ، غور نال ویکھ، اے حضرت نوح علیہ الصلوۃ والسلام دے ویلے دا مریا ہویا ہے، اج دا نہیں، کل دا نہیں، پرسوں 14 سال 2 سال دا نہیں، صدی 2 صدیاں دا نہیں، نوح علیہ الصلوۃ والسلام دے ویلے دا مریا ہے۔ تے جدوں مریا سی نا اپنی زندگی تے گانا گاندا ہوندا سی تے گانا کرنا ہی کردا مر گیا سی۔ تے جے تو کہویں جڑا کام کردا کردا مر گیا سو ہی کام کردا کردا نہ اٹھ پوے۔ انہاں کہا جی ٹھیک ہے۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ نے فرمایا قم باذن اللہ، اٹھو قبر والے اللہ تعالی دے حکم دے نال۔ جناب غوث پاک دی زبان وچوں نکلیا کہ او قبر والا اللہ تعالی دے ولی دی تعریف و ثنا کردا ہویا زندہ ہو گیا۔ بولو قبر والا زندہ ہو گیا سی۔ تے میں تے اپنے تصور سے یہی کہاں گیا کہ او کردا سی پیا کی کہندا سی پیا، نگاہ ولی میں یہ تاثیر دیکھی، بدلتی ہزاروں کی تقدیر دیکھی۔ حضرت غوث پاک رحمت اللہ تعالی علیہ دی کرامتاں وچوں ایک کرامت ہے مردے زندہ کرنا، اللہ تعالی دے حکم دے نال، ذاتی طور تے نہیں بلکہ اللہ تعالی دے
حکم دے نال اور پھر جدوں اس عیسائی نے دیکھیا کہ مسلماناں دے ولی نے مردہ زندہ کیتا ہے تے او عیسائی بھی نبی کریم علیہ الصلوۃ والسلام دا کلمہ پڑھ کے مسلمان ہو گیا. پڑھ کلمہ پاک شریعت دا پڑھ کامل پیر طریقت دا جے دسیرا حقیقت دا پڑھو لا الہ لا الہ الا اللہ محمد رسول اللہ. اے جڑا بیان ہویا ہے نا نبیاں دے نبی دا معجزہ تے ولیاں دے ولی دی کرامت یہ صاحب خانہ بانی محفل دی فرمائش سی. یہ انہاں دی فرمائش دے اوتے جناب جابر رضی اللہ تعالی عنہ دا ذکر خیر کیتا گیا ہے تے دعا کرو اللہ دی ذات بابرکات سانو بھی نبی پاک علیہ الصلوۃ والسلام دے غلاماں وچوں قیامت والے دن اٹھائے اور ایسے بزرگاں دے نقشے قدم دے اوتے چلن دی توفیق عطا فرمائے جنہاں نے دنیا تو کمائیاں کیتیاں تے آخرت دیاں کمائیاں کیتیاں جنہاں عشق نمازاں پڑھیاں تے او کدی نہیں مردے ویکھ لے کاملاں دے در اوتے اج بھی دیوے بلدے ولی اللہ دے مردے ناہی تے کردے پردہ پوشی کی ہویا جے دنیا اتوں جاندے نال خاموشی. تے بابا بلے شاہ رحمت اللہ تعالی علیہ فرماندے نے عرشاں فرشاں تے بانگاں ملیاں تے مکے پہ گیا شور بلے شاہ سی مرنا نہیں تے مر گیا کوئی ہور. اللہ تعالیٰ دی ذات بابرکات میرا کیا تہاڈا سنے اپنی بارگاہ چ قبول منظور فرمائے اور جنہ دا ذکر خیر کیتا گیا نبیاں دے نبی دا تے ولیاں دے ولی دا سانو انہاں دے نقش قدم دے تے چل کے اپنی عاقبت اور اپنی آخرت اور اپنی قبر حشر سوارنے دی توفیق عطا فرمائے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین. سلام شریف پڑھا گیا چند شعر سلام شریف دے اس تو بعد دعا خیر. مصطفیٰ جانے میٹھا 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 وقت لائے خدا جائیں دربار پر پھر کھڑے ہوں روزائے سرکار پر پیش مل کر کریں ہم درود و سلام. میٹھا میٹھا محمد جانا وہ حسنی حسنینی ہے چمن کے پھول نور مولا علی جانے ظاہر بطول جس کے نانا رسول خدا دی مقام ان پہ لاکھوں کروڑوں سب حضرات تشریف رکھو.
الله الرحمن الرحيم اللهم صل على سيدنا محمد وعلى آل سيدنا محمد بعدد كل ذرة مئة ألف مرة مبارك وسلم يا شيخ سيد عبد القادر جيلاني شهد الله يا ودود حضرت محمد في سبيل الله المدد من غوث اعظم شاہ نوشا پیر ما آسیاں را بخشش قدم خال منزل دل ما سید محی الدین سلطان محی الدین فقیر محی الدین خواجہ محی الدین بادشاہ محی الدین مخدوم محی الدین قریب محی الدین شیخ محی الدین درویش محی الدین ولی محی الدین مولانا محی الدین عبد القادر جیلانی امداد کن از بندہ غم آزاد کن در دین دنیا شاد کن یا شیخ عبد القادر شاہ مردان شریف جزدان قوت پروردگار لا فتح الا علی اللہ صاحب اللہ ذوالفقار شاہ مردان شریف جزدان صاحب ذوالاسوار ہر بلائے دور باشد دین خان افتاد باز سلطان عالم سید احمد کبیر خاتم لاجناکم یا غوث العظم دستگیر یا غوث العظم دستگیر یا غوث العظم دستگیر شہنشاہ بغداد سنو میری فریاد در تیرے پہ آئی میں بے کس گدا سخی نام تیرا ذرا دینا لا کرم دی نگاہ مہر کا نظارہ فضل کرو یا محمد بنام محمد یا مالک خالق جو سلسلہ میں پاک پڑی کی اسلام میں پاک کا ثواب صادق توام کا ثواب سفر نظرانہ کن تیری بارگاہ دے وچ پیش کرنے قبول کرنے سما صدقہ جناب 200 مرتبہ سورۃ اخلاص جی بسم اللہ صدقہ جناب محمد مصطفیٰ صلی اللہ زہرا علی مرتضی سنت با حسین شہید کربلا جناب زین العابدین محمد باقر جعفر صادق موسیٰ کاظم علی رضا محمد علی نقی حسن عسکری امام مہدی شاہ جعفری شاہ باطنی کے پیش کرنے قبول کرنے جناب خواجہ حسن بصری حبیب اجمی داؤد طائی معروف کرتی سری شکتی جناب بغدادی ابو بکر شبلی ابو فضل واصلی ممدو سفر تطوفی ابو سید مخدومی جناب غوث سکلین قطب ربانی محبوب رسمانی شیخ عبد القادر جیلانی کے پیش کرنے قبول کرنے جناب عبد الوہاب مسترزاق محمد سید صوفی احمد شاہ مسعود شاہ کرملی میر میران شمس محمد غوث مبارک حسانی سخی شاہ سید سید معروف علی سرکار سخی شاہ سلیمان علی حضور جناب پاک شاہ دین بخش جناب رحمان پاک سچار پاک سے پیش کرنے قبول کرنے نبی پاک کی ساری امت کو سنی فانی سے وصال فرما چکی سب ارواح پاک میرے مالک خالق صدقہ محمد و آل محمد شہیدان کربلا انبیاء اور سیادہ اولیاء نو قادر پنج چشتیاں بائی شعبے بنجا بالیاں میرے مالک خالق ساری اسلافیان اور اپنی بارگاہ میں قبول و منظور جو بھی محفل کے وچ بیٹھے ہیں جنہوں نے محفل کرائی سب سے مہربانی فرما بیماروں نے شفائے کاملہ عطا فرما بے بچیاں رزق عطا فرما بے دانے ایمان عطا فرما بچیاں نو ماں باپ کی خدمت کرنے کی توفیق عطا فرما عشق مصطفیٰ خوف خدا عطا فرما میرے مولا پڑھنے نماز پڑھنے کی توفیق عطا فرما اپنی بارگاہ کے وچ خاص مہربانی فرما لی خمسۃ رتیب بها عن الوباء الحاکمات المصطفى والمرتضى وابنهما والفاطمہ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين خدایا دکھا دے مدینہ وہ کیسی بستی ہے جہاں دن رات تیری رحمت برستی ہے جے کر ساڈے اباں کارن فضل تیرا نہ ہوندا دفتر کالے مدینہ والے کون ساڈے توندا امت یار دی سمجھ کے بری کر دیں امت یار دی سمجھ کے بری کر دیں ساڈی کھوٹی قسمت صلی اللہ تعالی علی رسول خیر خلقہ نور عرش مدینہ فرشہ محمد وعلی آلہ و صحبہ ازواج ذریاتہ اجمعین برحمتک